اللہ ولی کنہ دا؟ بولو بولو مومنین دا۔ ہن قرآن دا ایک اور مقام سن لو، اللہ فرماندے نے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ قرآن کہہ رہا ہے، قرآن اللہ فرماندے نے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ ترجمہ سن لو، اللہ ولی الذین آمنوا، اللہ ولی ایمان والے آندا۔ یہ پارا تیسرا ہے، اللہ ولی کنہ دا؟ ایمان والے آندا۔ یخرج، ایمان والے کون نے؟ یخرجہم من الظلمات الی النور۔ اولیاء الرحمان نے جڑے لوکاں نو شرک و بدعات دے ہنیریاں چو کڈ کے توحید و سنت دی روشنی چ لے اوندے نے۔ ظلمات جمع تے نور واحد ہے، اے دا مطلب ہے نیرے بہت زیادہ نے تے نور اکو ہی رب دا قرآن تے نبی دا فرمان ہے۔ آئیے جڑے اولیاء الرحمان نے وہ لوکاں نو شرک و بدعات اور خرافات دے نیریاں تو غیر اللہ دی پوجا دے ہنیریاں تو کڈ کے اللہ دی توحید وال تے نبی دی سنت وال لے آندے نے۔ اے اولیاء الرحمان نے۔ تے اولیاء الشیطان کون نے؟ والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات۔ اولیاء الشیطانوں نے جڑے توحید والوں کڈ کے شرک وال وار دے نے، جڑے سنت دے دائرے چو کڈ کے بدعات اور خرافات والے ہوندے نے۔ اللہ فرماندے نے اولئک اصحاب النار، یہی لوگ نے جہنمی، انہاں تے جہنم واجب کر دیتی ہے۔ ہم فیہا خالدون، اے جہنم دے اندر ہمیشہ ہمیشہ ہی رہن۔ اجے بھی سمجھ نہیں آئی تے میرا دل کردا ہے میں تھانوں قرآن پاک دا ایک ہور مقام سنا دیواں تے نالے ولیاں دی شان بھی بیان ہو جائے تے ولیاں دی پہچان بھی ہو جائے۔ قرآن پارا 9واں نکل آیا، سورت دا نام ہے سورت الانفال ہے۔ ذرا غور کیجئے، سورت دی آیت نمبر 2 ہے۔ اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا ایمانا وعلی ربہم یتوکلون الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرۃ ورزق کریم۔ ترجمہ سن لو، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، جڑے مومن نے اولیاء الرحمان نے انہاں دے کول جدوں اللہ دا ذکر کیتا جاندا ہے تے انہاں دے دل ڈر جاندے نے، انہاں دے دل کمب جاندے نے۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ زادتہم ایمانا، تے جدوں انہاں نوں قرآن پڑھ کے سنایا جاندہ ہے جڑے رب دے ولی تے مومن نے انہاں دا ایمان ود جاندہ ہے۔ پتہ یہ لگا کہ ایمان والیاں دا ایمان تپلے تے سرنگیاں تے نہیں وجدا، ہو دی جلی پاننا نہیں وجدا، میرے بھائی قوالیاں تے نہیں وجدا، سورہ تے نہیں وجدا، موسیقی سن سن کے نہیں وجدا۔ جڑے ولی نے اولیاء الرحمان نے وہ اللہ دا ذکر کیتا جاندہ ہے، انہاں دے دل ڈر جاندے نے، قرآن پڑھ کے سنایا جاندہ ہے، انہاں دا ایمان ود جاندہ ہے۔
ولیاں دی پہچان ہے، انہاں نو ولی مننا جنہاں نو قرآن ولی کہہ رہا تے رحمان ولی کہہ رہا. فرمایا اگے کیے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ. جیڑے اولیاء الرحمان نے انہاں دا بھروسہ کسے شجر تے قبر تے حجر تے نہیں، انہاں دا بھروسہ کسے دھاگے تویز تے نہیں، انہاں دا بھروسہ کسے کاہن تے جادوگر تے نہیں، انہاں دا بھروسہ کسے ولی تے پیر تے نہیں، بلکہ انہاں دا بھروسہ کدے تے وے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ. وہ بھروسہ کر دینے تے اپنے رب تے کر دینے. یہ ولیاں دی پہچان بیان کر رہے ہیں. الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون. جڑے اولیاء الرحمان نے وہ نمازی نے، بے نماز رب دا ولی نہیں. بین العبد و بین الشرک ترک الصلاۃ. جڑا بندہ نماز مشرک تے بندے دے درمیان اگر فرق کر دی وہ نماز ہے. اگے بین الکفر بین العبد و بین الکفر ترک الصلاۃ. بے نماز ولی نہیں، بے نماز مشرک ہے، بے نماز کافر ہے، رب دا ولی نہیں. اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین. نماز قائم کرو، مشرک نہ بنو. لاہوریو جڑا بے نماز ہوئے رب دا ولی نہیں. تے جڑا مریداں نو بھی آکھے او تھانوں نماز دی لوڑ ہی کوئی نہیں، میچ ہویا قیامت نو میں جانا تے رب جانے. اگلے دن ایک جلسے تے ہی گئے تو اتنے ایک بندے نے نماز نہ پڑھی. انہوں کہا بھی تو نماز کہا ہے، میرے پیر نے منع کی پھر نماز نہیں پڑھنی. میں کیا پھر ایوان نے نماز دی لوڑ ہی کوئی. میں علاج دے 100 چھتر بندہ مارے تینوں تو اتو حکے دا پانی پائے کیوں جوڑ جا. پھر بڈو شروع ہو جائے. نماز دی معافی تے پوری کائنات دے سردار محمد نو نہیں، ظالمہ تینوں کی بھی آ گئی. میرے نبی نال اچا پیر کون ہے؟ انہاں تے پوری زندگی اپنے صحابہ نوں کیا میرے صحابیوں نماز پڑھن دی لوڑ ہی نہیں. انہاں تے اپنی سکی بیٹی فاطمہ نوں بھی کیا اے مالی فاطمہ عمل کر کے جائیں، اے نہ سمجھی میں محمد دی بیٹی ہاں تے میں قیامت نوں بخشی جاواں. عمل اپنے ہی کام آنا ہے. میرے آقا دنیا تو جا رہے ہیں، میرے صحابیوں نماز دا خیال کرے آج. نماز دا خیال کرے آج. میرے نبی نے میدان جنگ چ بھی نماز نہیں چھڈی تے تیرے ولیاں نے اجرے تیرے نے ساڈے نہیں انہاں کدی چکھی نہیں. ولی دی پہچان الذین یقیمون الصلاۃ. جڑے نماز پڑھتے نے ومما رزقناہم ینفقون. اللہ دے راہ چ خرچ کردے نے، ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں کردے نہیں. الذی اولئک هم المؤمنون حقا. اے نہیں ولی، سچے ولی، پکے ولی. لہم مغفرت لہم درجات عند ربہم. انہاں دے اللہ دے ہاں درجے بڑے نے. ومغفرت ورزق کریم. آئیے قرآن دا ایک اور مقام سن لو، رہ نہ جایا جے. ٹائم جمعہ دا بالکل تھوڑا ہوندہ ہے. پارا نکلا ہے انیاں تے اولیاء الرحمان دی رب پہچان کروا رہے ہیں. اللہ فرماتے ہیں وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا
وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا وَالَّذِينَ إِذَا أَنفَقُوا لَمْ يُسْرِفُوا وَلَمْ يَقْتُرُوا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا وَالَّذِينَ لَا يَدْعُونَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ وَلَا يَزْنُونَ وَمَن يَفْعَلْ ذَلِكَ يَلْقَ أَثَامًا يُضَاعَفْ لَهُ الْعَذَابُ يَوْمَ الْقِيَامَةِ وَيَخْلُدْ فِيهِ مُهَانًا إِلَّا مَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَٰئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَّحِيمًا وَمَن تَابَ وَعَمِلَ صَالِحًا فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا وَالَّذِينَ لَا يَشْهَدُونَ الزُّورَ وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا وَالَّذِينَ إِذَا ذُكِّرُوا بِآيَاتِ رَبِّهِمْ لَمْ يَخِرُّوا عَلَيْهَا صُمًّا وَعُمْيَانًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا هَبْ لَنَا مِنْ أَزْوَاجِنَا وَذُرِّيَّاتِنَا قُرَّةَ أَعْيُنٍ وَاجْعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا۔ ہن ترجمہ سن لو، وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ جڑے رب دے ولی نے، عباد الرحمن نے کون نے؟ فرمایا لوگو وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا جڑے رب دے ولی نے وہ زمین تے چل دے نے تے چل دے کسے نو دکھان دے ہی نہیں، بولو دکھان دے ہی نہیں، کسے نو چل دے دکھان دے نہیں، کسے نو تکلیف دیتے کی ہے؟ گال چ ٹالنے، پیرا چ کنگرو، ہاتھ چ گجرہ، کنا چ والیاں نے، گال چ تسبیحاں دا مغرہ، بول دے نہیں، ہاتھ چ متحر ہے، یہ ٹال لکوں لالے ادھا ولی پورا لالے دے پورا ہی ولی تے بھابیاں نے تو ننگے سے نماز پڑھنا تیری کونی ہوئی، میں کہا تھے پورے نانگے نو ولی پیا ماننا، میری ننگے سے نماز بھی وارا نہیں کھاندی، بول دے نہیں، اے ہن ٹل کھڑکاندا جا رہا ہے، لوکاں دی مجھاں دے چلے پٹھاندا جا رہا ہے، لوکاں دے باج ڈراندا جا رہا ہے، ولی ہے کہ ٹہرا چھٹیا ہے، بولتے نہیں، اینو ولی مننا جڑا ستاں ملیاں نو ٹردا بھی دسدا گل چ بھی ٹل نے، پیراں چ گھنگرو پائے نے، اللہ میری توبہ میری توبہ، تے قرآن آندا جڑے ولی نے وہ زمین تے چلتے کسے نو دکھان دے ہی نہیں، وہ پتہ کیویں چلدے نے؟ جویں پہاڑ تو بندہ تھلے اتردا نا تے کیویں اتردا ہے؟ دھیان وہ قدمہ چندہ تے بڑا سنبھل سنبھل کے قدم رکھ دیا، ولیاں دی چال پہاڑ تو تھلے اترن دی طرح، اللہ اللہ اللہ، تے اگے کیے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، ولی کسے جاہل نہ مخاطب نہیں ہوندا، جدو کوئی جاہل مخاطب ہوئے کہندا قالوا سلاما، یار تو اچھا ہے تیرے تو اسلام دی جان چھڑ، یہ تھے اور سلام دے طریقے بھی بڑے نے، علی جانے یا علی آندھے رہے گے، ہریاں پکا لیں دی بھائی صاحب سلام ہے، وہ آندھا ہے مدینہ، وہ جڑا ٹینڈ کرتا آندھا میٹھا،
یہ بھی اسلام تو آج تے میں کیا کی گل مکہ کوڑا لگتا جی او دا نام نہیں لیندے حج بھی جتھے ہوندا ہے عمرہ جتھے ہوندا ہے مدینے ہی تے زیارتاں نے نا حج عمرے دے ارکان تے سارے ہی مکے چ نے یہ اسلام تو لئی جائے یا گڈ مارننگ یہ بھی اسلام تو یا اون جی ہتھاں نال اچھا پھر منہ چوں کچھ نہیں جڑے رب دے ولی نے آندے نے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اگلی ہے وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا اے ولیاں دیاں راتاں قبراں تے دھوئے تکھا کے نہیں لگدیاں قبراں تے چرساں پی کے نہیں لگدیاں میں خانیاں چ نہیں لگدیاں شراباں پی کے نہیں لگدیاں بدکاری تے زناکاری چ نہیں لگدیاں ولیاں دیاں راتاں گلیاں دے موڑاں تے کھلو کے تے کلپاں چ نہیں لگدیاں ولیاں دیاں راتاں گزردیاں نے والذین یبیتون لربہم سجدا وقیاما ولیاں دیاں راتاں گزردیاں نے سجدے کر کر رکوع کر کر واوا لذتی رات قیام اندر نشے واوانی پاک جام اندر اٹھ پی کے ویخ قیام اندر تینو لنگ گئی رات اتانے نو کتھے رات گزر دی تا جافا جنوبہم عن المساجد يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون جڑے رب دے ولی نے وہ اپنے نرم تے گرم بستر چھڑ دیندے نے انہاں دیاں راتاں گزردیاں نے اپنے بستراں تو الگ ہو کے یعنی مصلی تے قیام کر کر کے رکوع کر کر کے سجدے کر کر کے آندے کی نے الذین یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار جڑے رب دے ولی نے وہ آندے نے اللہ سی ایمان بھی لے آیا اللہ ساڈے گناہاں نوں معاف کر دے سانو عذاب جہنم کولوں بچا لے جڑے ولی نے صبر کرن والے اللہ دے راہ وچ خرچ کرن والے او لوگوں جڑے ولی نے او رات نوں بلکہ سرگی ویلے اٹھ کے اپنے رب کو اپنے گناہاں دیاں معافیاں منگن والے واہ لذتی رات گزاری دی واہ لذتی رات گزاری دی وچ نفلاں رات گزاری دی واہ نیندر اس خماری دی اگ لاواں میں لے فسرانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو تے گل بڑی پیاری ہے مولانا کہندے نے اللہ اکبر کبیرہ واہ لذتی رات کھلونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی کوئی ہاتھ بندہ وقت دے بادشاہ اگے کوئی ہاتھ بندہ وقت دے پرائم منسٹر اگے کوئی ہاتھ بندہ وقت دے وزیر اعلیٰ اگے کوئی ہاتھ بندہ وقت دے ایم پی تے ایم این اے اگے ادھر میرے وال ویکھنا واہ لذتی رات کھلونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی پیارے رب دے اگے رونے دی پیارے رب دے اگے رونے دی اگ لاواں میں لے فسرانے نو اوے چھڈ منجی نہ نیند پیاری کر اٹھ مصلی تے سواری کر ڈگ سجدے گریا زاری کر ڈگ سجدے گریا زاری کر او دا رو رو عرش ہلا دے تو
جیڑے ولی نے والذین یبیتون لربہم سجدا و قیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم، آندے نے اللہ ساڈے کولو عذاب جہنم نو پھیل رہا ہے، ان عذابها کان غراما، اللہ عذاب جہنم بڑا دردناک ہے، انہا ساعت مستقرا و مقاما، اللہ بڑی بھڑی جگہ جہنم جڑی ہے ٹھہرن دی، فرمایا والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذالک قواما، جڑے رب دے ولی نے او ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں نہیں کردے، منگن تے پنن والا رب دا ولی نہیں، اللہ دے راہ چ خرچ کرن والا رب دا ولی ہے، ولی لیندے نہیں، ولی بولو، ہزاراں واقعہ صحابہ دے موجود نے، حضرت عثمان نے تھوڑا مال دیتا ہے، عبد الرحمن بن عوف نے تھوڑا دیتا ہے، میرے تیرے چ بخیلی آ سکتی ہے، صحابہ دے خرچ کرن چ کوئی بخیلی نہیں۔ فرمایا لوگو اللہ دے راج خرچ والذین لا یدعون مع اللہ الہا آخر، رب دا ولی اللہ دی ذات نہ شرک نہیں کرتا، اللہ دے نال کسے نو پکاردا نہیں، مر جاندا ہے سولی تے چڑھ جاندا ہے، لیکن رب دی ذات نہ شرک نہیں کرتا، رب تو علاوہ کسے نو غوث اعظم، رب تو علاوہ کسے نو داتا، بولو بولو، مشکل کشا، حاجت روا، مختار کل، لجپال، کون ہے؟ اونچی بولو کون ہے؟ اجی آواز نہیں آئی، لجپال کون ہے؟ مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ مختار کل کون ہے؟ اللہ موت آئے تے اللہ تینوں مشکل کشا تے حاجت روا تے داتا کہیں دی ہی آ جائے، مر جائے گا، کدی ولی اللہ دی ذات نہ کسے مخلوق نو شریک ٹھہرائے گا نہیں، قرآن کہہ رہا ہے تے رحمان کہہ رہا ہے، اللہ فرماتے نے وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ، وہ لوگوں جڑا ولی کسے نو قتل کردا ایویں جادو کر کر کے ہی قتل کری جا رہی، وَلَا يَزْنُونَ تے رب دا ولی زانی، بولو جڑا زانی ہے ولی نہیں، جڑا مشرک ولی نہیں، جڑا قاتل ولی نہیں، جڑا بے نماز ولی نہیں، جڑا منگن پینن والا ولی نہیں، جنیاں راتاں بدکاری تے زناکاری چ قبراں تے دھوئے تکھا کے ننگ دیاں نے، رب دا ولی نہیں، اے ساڈا قصور ہے۔ اگے آئیے نا، فرمایا لوگو یضاعف لہ العذاب یوم القیامہ ویخلد فیہ مہانا الا من تاب وآمن وعمل عملا صالحا، سبحان اللہ سبحان اللہ، فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا، جڑے میرے یار نے وہ اپنے گناہاں تو توبہ کر دے میں، توبہ کرن والا رب دا ولی ہے، تے اللہ آندے نے پھر میں انہاں نو توبہ دا اجر کی دینا، جدوں گناہاں تو تائب ہوندے نے، التائب من الذنب کمن لا ذنب لہ، آقا فرماندے نے توبہ کرن والا ایویں جویں انہیں زندگی چ گناہ کیتا ہی کوئی نہیں، اللہ کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابون، ابن آدم ہر ابن آدم گناہگار ہے، لیکن دنیا دا سب تو بہترین گناہگار ہوئے جڑا گناہ کرتا تے توبہ کرتا ہے،